میرے خلیفہ خاص محمد سجاد احمد ہاشمی صاحب تشریف فرمائے، انہاں دا بڑی محبت ہے جی، انہاں نوں سلامت رکھے تے میرے خلیفہ جناب علی احتشام کرمی صاحب کے صاحب اللہ انہاں نوں سلامت رکھے۔ ایک خلیفہ صاحب ویڈیو بنا رہے ہیں کہ اللہ انہاں نوں سلامت رکھے تے اللہ باقی اپنے بھی تشریف فرما بیٹھے ہوئے کہ کوئی چولی چوپے سید ابو ذر دعا کر رہا ہوں، خالی کوئی بھی نہ جاوے، مولا تینوں گزارا دے پڑھنے دا واسطے ہی نہ دے دینا۔ اج جیڑا بھی ہے جی مراد لے کے ہے پوری کر کے جائے گا انشاءاللہ تعالی، کیونکہ اللہ رب العزت نے فرمایا سنیا، کسی نے پوچھا نہ یا رسول اللہ سی رب دی دید کدی تلو نے فرمایا کہ میں نو ویکھن ہوے میں سب اٹھے نے یا رسول اللہ میں رب نہیں ویکھے تے میں رب ویکھن تلو نے فرمایا میں نو ویکھن ہوے میں انشاءاللہ او کیویں فرمایا بولو سبحان اللہ موت کی سبحان اللہ میں ہوں انشاءاللہ تعالی تانوں پورا مزہ ہے دی سناواں گا میں مصطفیٰ دا حسن سناواں گا۔ اس نے یوسف دی گل کی کردے ہو میں نبی او بھی اللہ دے نے حضرت مقام انہاں دی شان انہاں دی بلندے پر جدو مقام مصطفیٰ آ جائے نا اللہ یوسف یوں کہنا بچ کے ہیں تو محمد حسن ہے بولو سبحان اللہ صحابہ نے رسول اللہ کریم صلی اللہ علیہ وسلم کو لانا تے کہنا یا رسول اللہ نبی دا تسی نبی ہو اللہ دے رسول ہو تے سانو دسو کدی رب دی دید کراو گے تے حضور نے حضور مانے کہ میں نو ویکھ لوں تے رب نو ویکھ لوں سبحان اللہ آو آو دسا میں کیویں رب نو ویکھ لوں اللہ نے یا رسول اللہ تو فرمایا سونیا تو ایڈا سونا بناواں گا تے ویکھ لوکی کلو کی پرم سبحان اللہ اللہ نے تو فرمایا نا تے ابو جہل آ گیا اچھے کینکر لے کے تے کہنے لگا محمد میرے اچھے کی پر میں دساں کہ او دسے سبحان اللہ پر میں دساں کہ او دسے کہنے لگا جی اچھے کی ہے فرمان لگے بولن کے تو پتہ چل جائے گا کہنے لگا محمد جو میں لے کے تو بولتے ہی نہیں پر میں رب نے میری زبان فری لگا کے بھیجیا ہے اللہ نے فرمایا سنے بولاں گا میں لب تیرے ہلڑ اللہ نے فرمایا بولو بولو لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ نے فرمایا میں نہ کہ او کینکرے پتھر سمجھڑے حضرت پتھر کلمہ پڑھن لگ پڑ بولو سبحان اللہ سبحان اللہ لے بھی ہوں جڑا اچھی سبحان اللہ بولے انشاء اللہ معاف کرنا مدینے چلا جائے سبحان اللہ یہ سبحان اللہ بولے انشاء اللہ شام کو سونے تے مدینے والا خواب سے آ جائے سبحان اللہ یہ سبحان اللہ بولے انشاء اللہ کسی سید نال مدینے چلا جائے سبحان اللہ یہ اچھی سبحان اللہ بولے نا اج محفل سے جاگ دے مصطفی دی زیارت نصیب ہو جائے سبحان اللہ ایک کام حضرت کی تو رکھیا دیکھیا سبحان اللہ کیا بات لوگ پوچھتے ہیں نبی کا حسن کیسا تھا میں کہتا میں دسنا نبی کا حسن کیسا تھا سبحان اللہ جنوں حدیثاں صحیح طرح بیان نہ کر سکے اتنا سونا سبحان اللہ میں رب کعبہ کے عطا کہ میں کہ اللہ تجھے اپنا یار نہ بنائے تے نہ تو سونا سونا جنہ تنگیا او سونا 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 سبحان اللہ سبحان اللہ یہ زلیخا نے یوسف نے دیکھا نا کہ بادشاہ کو لگی صبح جنگل سے چلا جانا تے رات پتہ نہیں کتے رہنی ہے پر اما خدیجہ تو کبرا نے مصطفیٰ دی دید کی تھی نا ساری عمر دی کمائی نبی دے قدمات دے بچ رکھ سکے رکھ سکے کہ لگیا سونے ہاں میں بھی تیری ہاں میرا مہار بھی تیری ہاں سبحان اللہ سبحان اللہ
ਮੈਂ ਰੱਬੇ ਕਾਬਾ ਕੇ ਕਹਾ ਕਿ ਮੈਂ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਯਾਰ ਕਿਹਨਾਂ ਦਾ ਬਣਾਣਾ ਬਣਾਣਾ ਰੱਬੇ ਕਾਬਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਆਵਾਂ ਸੁਣ ਚੁ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਣ ਚੁ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਰੱਬੇ ਕਾਬਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੱਥ ਯਾਰ ਨਾ سارے بولو سبحان اللہ باقی خدا دعا جدو عشق مصطفیٰ بیان کر کے گلا نہیں نکلنا تے نبی کریم نے مولا علی دے گھر اندر گھر مولا علی مولا علی مولا علی دی والی دا کھڑے ہو جاندے سجدے تے نبی کریم نے فرمایا ماں جی تسی میری ماں لگدے لگدے میں آوا نہ کھڑے ہویا کھڑے ہویا تے اندر کر کے کہن لگیا سنیا جڑا میری شکل دے اندر ہے نا جس ویلے تسی آندے ہو اکڑ کے کھڑا ہو جاندا ہے ماں جی اٹھو تھانوں نہیں پتہ مصطفیٰ ہے سبحان اللہ پتہ چلے علی نور نبی دا ماں دے داخل دے وچ وی حیا ہے سبحان اللہ جبریل آ گئے چند منٹ بعد پتا چلے جی اللہ نے اولاد عطا کرنی تے تسی قبلہ اول تو باہر چلیا جاؤ کھجور چھامے چلے جاؤ گئی جس ویلے مولا علی دی والدہ ماجی دا دیواری آئی نا تے نبی فرما رہے ماں جی اٹھو گھر چلیے پر میں پترا ہی لیا بھی نہیں جانا سبحان اللہ پھر فرما لگے ماں جی اٹھو اللہ دا گھر ہے ایتھے بی بی مریم بھی نہیں بیٹھی ہیں تسی اٹھو ماں جی چلیے تے اچانک کعبے دی دیوار پھٹ گئی سبحان اللہ
جس ویل مستفا نے لجپال نبی نے فرمایا ماں جی تسی کہندے اکھ کوئی نہیں نہ کہنا پوری دنیا جے اج دی اکھ کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ ماں جی تسی کہندے اے دی اکھ کوئی نہیں میں کہنا پوری دنیا جے دی ورگی اکھ کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ تے لجپال نبی نے فرمایا ماں جی گھنٹی دتی اے فرمان دی سننا تیرے تو بعد کنے دینی سی دینی سی لجپال نبی نے انجن دی بول نہیں پڑھ سکتا ہے بول بول کیتا اپنی لب لب زبان مبارک علی دے منہ دے وچ وچ تے مولا علی مولا علی نبی دے زبان دے چوسے لگا رہے بولو سبحان اللہ مولا علی زبان دے چوسے لگا رہے ہیں ہن ویکھو مولا علی پہلے ہوئے تے نبی دے ادھر بی بی سیدہ طیبہ طاہرہ بی بی پیدا ہوئی نا زہرا تے نبی دے مڑ کے بے شک حسن پیدا ہوئے تے نبی دے مڑ کے حسین پیدا ہوئے تے نبی دے مڑ کے زینب کلثوم پیدا ہوئی تے نبی دے مڑ کے سبحان اللہ میں پوچھے یا اللہ اے مصطفیٰ دی گڑ دی اج دنیا دار بچہ پیدا ہوئے تے لوگ میٹھا پاندے تے مون دے تے سونیا مصطفیٰ دی گڑ دی زبان دے چوسے اللہ نے فرمایا تو زبان دی مٹھی چیز بنائی کوئی نہیں سبحان اللہ ایڈی میٹھی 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 ہائے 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 ایڈی میٹھی میٹھی اودی زبان ورگی کوئی چیز میٹھی نہیں بنائی کوئی نہیں تے بعد میٹھی ہوندی تے میں پاندا نا زبان نا سبحان اللہ اور زلف کی وقت اور سار کا عالم کیا